رب سونا جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی دائمی پناہ عطا فرماوے بالخصوص نفس و شیطان دے فتنیاں تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرماوے۔ دوستان گرامی، اس خطبہ جمعۃ المبارک کے ناچیز جناب کے سامنے جس مبارک موضوع تے بیان کرنا ہے اس موضوع کا نام سماعت فرماؤ، شان سیدنا حضرت با یزید بسطامی رحمت اللہ تعالی علیہ، کیونکہ اس ماہ مبارک دے اندر آپ کا عرس مبارک لگتا ہے تو اس سے مناسبت نال سمجھا کیوں نہ اج اللہ دے ولی دا تذکرہ تواڈے سامنے پیش کیتا جائے۔ حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرماتے ہیں، ان ذکر الصالحین تنزل الرحمہ۔ آپ سرکار ارشاد فرماتے ہیں، فرمایا جہاں پر اللہ تعالیٰ کے اولیاء کرام کا تذکرہ کیا جائے تنزل الرحمہ، وہاں اللہ کی رحمت کا نزول ہوتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو یہ اللہ دے ولیاں دا تذکرہ اس لیے کیتا جاتا ہے تاکہ انہاں دی زندگی مبارک سن کے سانوں اپنی زندگی بدلن دا موقع نصیب ہو جاتا ہے۔ تو دوستان گرامی، حضرت با یزید بسطامی رحمت اللہ تعالی علیہ آپ بہت بڑے اولیاء کرام مشائخ اقدام دے اندر آپ دا شمار کیتا جاتا ہے۔ ریاضت دے ذریعے، عبادت الہی دے ذریعے آپ نے قرب خدا بندی نو حاصل فرما لیا۔ تو حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرماندے نے، فرمایا حضرت با یزید بسطامی سرکار نو اللہ دے ولیاں دے اندر اوہی مقام مرتبہ حاصل ہے جیڑا حضرت جبرائیل علیہ السلام نو اللہ دے فرشتیاں دے اندر حاصل ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ سرکار فرماندے نے جویں حضرت جبرائیل علیہ السلام سارے فرشتیاں دے سردار نے، ایویں حضرت با یزید بسطامی رحمت اللہ تعالی علیہ سارے ولیاں دے سردار نے۔ تو دوستان گرامی، حضرت جنید بغدادی سرکار فرماندے نے، فرمایا جس مقام تے بزرگاں دی انتہا ہوندی ہے جا کے اس مقام تے حضرت با یزید بسطامی رحمت اللہ تعالی علیہ آپ دی ابتدا ہوتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایسے اللہ تعالی دے پیارے برگزیدہ لجپال محبوب بندے حضرت با یزید بسطامی سرکار خود ارشاد فرماندے نے، فرمایا لوگ 200 سال تک گلشن معرفت دے اندر سرگشتہ رہندے نے، کمر بستہ رہندے نے، محنت کرتے رہندے نے، ریاضتہ کرتے رہندے نے، اللہ تعالیٰ نو یاد کرتے رہندے نے، پھر جا کے معرفت خدا بندی دا ایک پھل اچھا پھل فرمایا جا حاصل ہوندا وے، مگر آپ فرماندے نے میں با یزید بسطامی نو فرمایا ابتدا دے اندر ہی وہ سارے مجموعی طور تے فرمایا اللہ تعالیٰ نے سب کچھ عطا فرما چھوڑیا سی۔ تو دوستان گرامی، آپ دے والد بزرگوار بستام علاقے دے اندر رہن والے نے، اس وجہ تو آپ نے بستامی آکھیا جاتا ہے۔ تو آپ دے جیڑے والد گرامی سن وہ بھی اللہ دے کامل ولی سن۔ تو آپ سرکار دی اماں جی محترمہ فرماندیاں نے کہ
میرا بیٹا با یزید بستامی مادر زاد اللہ دا ولی ہے۔ پوچھا گیا ماں جی ہو کیویں؟ آپ فرماندیاں نے میرا بیٹا اجے میرے شکم اطہر دے اندر سی تے متشبہ چیز شبہ والی چیز اگر غذا میں کھا لیندی سی، آپ فرماندیاں نے مینوں بے چینی شروع ہو جانی، بے قراری شروع ہو جانی۔ آپ فرماندیاں نے میں انگل ڈال کے فرمایا الٹی کرنا باہر پھینکنا تے پھر جا مینوں چین تے قرار ملدا سی۔ اللہ اکبر کبیرہ۔ تو حضرت با یزید بستامی سرکار جب دنیا تے تشریف لے آئے تو بہت ساری کرامات دا ظہور ہویا، گھر نور مصطفیٰ دے نال جگمگان لگ پیندا۔ تو آپ جدو چلن پھرن جوگے ہوئے تو آپ دی اماں جی محترمہ نے قاری صاحب وال آپ نو بھیجیا تاکہ اللہ دے قرآن دی تعلیم حاصل فرما لے، مصطفیٰ دے سونے فرمان دی تعلیم حاصل فرما لے۔ تو استاد نے آپ نو پڑھایا کہ پتر سورت لقمان دی تلاوت فرما۔ تو آپ سرکار سورت لقمان دی تلاوت فرماندیاں آیت نمبر 13 تے پہنچتے رہے، آپ سرکار اس کے ترجمے دے وچ گم ہو جاتے ہیں۔ سناواں اللہ